السلام علیکم ناظرین، میں واں سردار کمال تے تسی ویکھ رہے ہو سردار کمال آفیشل چینل۔ ناظرین، اسی تہاڈی ہمیشہ سپر سٹاراں نال ملاقات کرائی، جنہیں اپنی زندگی چ بڑے بڑے دنگل، بڑی بڑی اچیومنٹ کیتی ہوندی ہے۔ لیکن ساڈے تھیٹر تے کچھ ایسے لوگ وی نیں جیہڑے جونیئر فنکار نیں، جنہاں دی کافی عرصے توں اپنی محنت چ لگے ہوئے نیں، کوئی 20 سال توں، کوئی 22 سال توں، کوئی 23 سال توں۔ اوہ تہاڈے سامنے آندے وی نیں، تسی اوہناں نوں پسند وی کردے ہو، لیکن تسی اوہناں دی زندگی دے بارے کچھ نہیں جاندے۔ اج ایسے طرح ہی اک ساڈے جونیئر فنکار نیں، تہاڈے نال اوہناں دی ملاقات کرانے آں، جناب ٹاٹا باٹا صاحب۔ السلام علیکم ٹاٹا باٹا صاحب۔ وعلیکم السلام جی۔ واہ جی واہ۔ ٹاٹا باٹا صاحب، اج تسی میرے چینل تے آئے ہو، میں تہاڈا بڑا شکریہ ادا کرنا چاہنا واں۔ تے ایہہ کدوں دے تسی ایہہ ڈرامہ لائن چ آئے ہو؟ سر، میں 99 دے وچ آیا سی۔ ہاں۔ الم لائف ڈرامہ سی تاں بی وی ٹی وی ٹائیفون۔ B V? T V typhoon. اچھا، بی وی ٹی وی ٹیلیفون۔ جی، اسلم فوٹوگرافر دا ڈرامہ۔ اچھا جی۔ جی، جی۔ تے تہانوں کس طرح شوق پیا ہے کہ یار میں وی ایہہ ڈرامے چ آواں؟ ہاں جی۔ تے سر، چھوٹے شروع توں سی۔ بہت پہلے چھوٹے ہوندے توں ہی ماموں میرے ڈرامیاں کم کردے سی، اوہناں توں ہی شوق پیا سی۔ رئیس احمد۔ اچھا، رئیس صاحب۔ جی، جی۔ اوہ صحافی سن ساڈے بڑے۔ جی، جی، ہاں جی، فیصل آباد۔ فیصل آباد رئیس صاحب فوت ہو گئے نیں، ہیں؟ جی، جی۔ تہاڈے ماموں سن؟ ماموں سی۔ اچھا، اچھا۔ جی، جی۔ تے نہیں، مطلب تہانوں ہوندا نا بندے نوں کوئی شوق پیندا ہے فلم چوں، ٹی وی چوں اپنا ویکھ کے یا سٹیج توں، تے تہانوں کیہنوں ویکھ کے شوق پیا ہے آن دا اس پاسے؟ مینوں شوق پیا سی مستانہ صاحب۔ مستانہ صاحب نوں ویکھ کے؟ جی، جی۔ اچھا، شوق تہانوں مستانہ صاحب نوں ویکھ کے پیا؟ ہاں جی، جی، جی۔ تے فیر مستانہ صاحب نال تسی ڈیوٹی وی کیتی اوہناں نال؟ ہاں جی، بہت ڈیوٹی کیتی جی۔ اچھا جی۔ جی، ہاں جی۔ تے مستانہ صاحب تہاڈے تے گڈی وی تسی اوہناں دی چلاندے سی؟ ہاں جی، میں بہت گڈی اوہناں دی وی چلائی۔ گڈی چلائی، ددی تے نہیں نا چلائی؟ نہیں، داری، داری۔ داری چلائی؟ جی، داری۔ اچھا جی، تسی اوہناں دی گڈی وی چلاندے رہے؟ جی، جی۔ تے اوہ تے تہاڈے تے بہت اعتماد کردے سن؟ ہاں جی، ہاں جی، بس اوہناں دی مہربانی سی۔ نہیں تے اوہ کی وقوعہ سی، پیسے تہانوں پھڑائے سن تے فیر تہانوں اوہناں نے موٹر وے تے اک واری لاہیا وی، اوہ کس گل؟ ہاں جی، ہاں جی۔ اوہ ہی 20,000 اوہناں نے پھڑایا سی مینوں وچ والی۔ ہاں۔ اک نوٹ پاٹا ہویا سی۔ اچھا۔ اوہ میں سائیڈ تے رکھ دتا۔ ہاں۔ اوہ مستانہ صاحب نے گنیا تے نے 19 نوٹ اے۔ ہاں۔ میں تے اچھا پاٹا ہویا نوٹ سی، میں سائیڈ تے رکھ دتا۔ میں تے میں رکھ لواں۔ ہاں۔ تے نہیں، نہیں، تھلے اتے دا دے توں۔ میں تے جی چل ٹھیک ہے جی۔ اچھا جی۔ جی۔ تے موٹر وے تے لاہ تا؟ جی ہاں جی۔ اچھا جی۔ ہاں جی۔ فیر تسی پاٹا نوٹ زندگی چ نہیں رکھیا ہونا؟ نہیں، نہیں۔ ہن تسی پاٹا نوٹ گھر وی نہیں رکھیا ہونا؟ نہیں، توبہ ہو گئی جی۔ اچھا جی۔ جی۔ اچھا جی، اپنا فلم چ کسے ہیرو نوں ویکھ کے تہانوں شوق پیا کہ میں ہیرو بناں یا آواں ایتھے؟ ہیرو بٹ، ہیرو دا شوق نہیں سی، بٹ ڈرامے تھیٹر دا ہی شوق سی۔ اچھا، وی تھیٹر ہی کرنا سی؟ جی، جی، ہاں جی۔ تے تھیٹر تے تہانوں کیہڑا کیہڑا فنکار جیہڑا ہے، جیویں کہ کافی لوک نیں ساڈے تھیٹر تے کم کرن والے۔ سارے ہی پیار کردے، سارے ہی اچھے۔ بندہ آپ اچھا ہونا چاہیے، سارے اچھے ملدے بندے۔ نہیں، نہیں، اوہ تے ٹھیک ہے، تسی تے اچھے ہے ہی ہو۔ جی، جی۔ تے ایہہ فنکاراں چوں تہانوں کئی بندے نے تہاڈا کوئی کدی مذاق اڑایا، تہاڈا چیزا لیا ہووے، جیویں کہ طارق ٹیڈی صاحب، اوہ مطلب تہاڈا پیار وی بڑا اوہناں نال ہیگا۔ ہاں جی، اوہناں نال اچھا نے۔ تے کدی اوہناں نے تہانوں کچھ کہیا ہووے؟ نہیں، چیزا تے ہوندا ہے، فیلڈ وچ اچھے رہنا، فیر تھوڑا بہتا چیزا ہو جاندا ہے۔ اچھا جی۔ بے چیزے ہوندے۔ ہاں۔ ایہہ تہانوں میں واقعہ سنانا ہے۔ ہاں۔ ایہہ میں کڑی میرے نال سیٹ ہو گئی۔ ہفتہ نہیں، کڑی تہاڈے نال سیٹ ہو گئی؟ جی ہاں جی، ہفتہ پورا لین سارے سورے۔ اوہنوں نہیں پتا سی میں توتلا ہے۔ اچھا، یعنی اشارے شورے چلدے رہے نیں تے اوہنوں جرمن سی نا جی۔ مطلب تہاڈی گل بات نہیں اوہدے نال ہوئی؟ نہیں، دوروں میں پینٹ بوشٹ، اودوں ممی ڈیڈی منڈا ہوندا سی۔ ہاں۔ سمارٹ۔ اچھا جی۔ اج توں تہانوں 15 سال پہلاں دی گل سنا رہیا۔ اچھا جی۔ ایویں دوروں اشارے شورے ہوندے سی۔ ہاں۔ اک دن ہفتہ تاں نہیں لنگھیا، اوہنوں اوہنے اشارہ کیتا، ٹھیک ہے، میں اوہدے نال جا رہیا میں۔ ہاں۔ اوہ ہن بولی دا ہے، آپ کتنویں میں پڑھتے ہیں؟ میں کہیا بی اے میں۔ کہندی او ویری گڈ، آپ بی اے میں پڑھتے ہیں؟ میں کہیا جی۔ میں کہیا شکر ہے اج نہیں پتا لگیا۔ کہیا شکر ہے اج پتا نہیں لگا۔ اج نہیں پتا۔ بی اے تے ایزی سی۔ جی، بی اے ایزی سی۔ اچھا جی۔ فیر کہندی آپ کا نام کیا ہے؟ میں کہیا عمران۔ کہندی او ویری گڈ، عمران نام ہے، اچھا نام ہے۔ میں کہیا جی جی۔ فیر نہیں پتا لگیا۔ میں فیر کہیا شکر ہے جی۔ ہاں۔ ہن اوہ مینوں چاہیدا ہے۔ ہاں۔ آپ دی پرسنالٹی بہت اچھی ہے۔ اچھا۔ آپ دی گریٹ فل پرسنالٹی ہے۔ ہاں۔ میں نہیں، پرسنالٹی اچھی ہے، ہور کی؟ گریٹ فل پرسنالٹی ہے۔ اچھا، گریسفل پرسنالٹی ہے۔ ہاں جی، پینٹ کوٹ پایا ہوا تھا، پینٹ کوٹ، بوٹ اچھے۔ ہاں۔ ہاں جی۔ وہ میں نے کہا جی جی۔ تے نہیں، آپ وائی ڈڈ، آپ تھوڑی دور تک تو نہیں بولتی۔ میں نے وہ تتا ہاتھ میں ہاتھ ڈالی، میں نے کہا میں توتلا ہوں۔ وہ حیران ہو گئی، پریشان ہو گئی۔ تے نہیں، آپ سائیں ہیں؟ وہ بیچاری چپ ہو گئی، میں بولنا شروع ہو گیا۔ اچھا جی۔ اب وہ میرے توں پچھا چھڈاوے، میں اوہدا پچھا نہ چھڈاں۔ میں کہا آپ اپنا نام بتائیں۔ ہاں۔ تے نہیں، میں کوئی بھی نام تے نہیں تھی، فلانا نام ہے۔ اچھا۔ میں کہا، اوہ، ویری گڈ، اچھا نام ہے۔ پھر میں شروع ہو گیا۔ ہاں۔ پھر میں کہا، آپ پڑھتے کتنی میں؟ ہاں۔ تے نہیں، میں نوویں میں۔ میں کہا، اتنی بڑی ہو تے آپ نوویں میں پڑھتی ہے؟ نہیں، یعنی کہ توں اوہنوں پچھا چھڑا رہی، تسی پچھا نہیں چھڈ رہے۔ لو جی ناظرین، تسی انھے دا جپھا تے سنیا نا، تھتھے دا جپھا وی سنو۔ اچھا جی۔ اوہدا اتنا جاوے، جاوے۔ ہن تے نہیں، میرا محلہ دے، میرے میرے بھائی آہندے نیں۔ ہاں۔ میں تے نہیں، وہ واری ملن چلنے جاتی ہیں۔ ہاں، ہاں۔ کتھے؟ واری؟ واری ملن چلنے جاتی ہیں۔ ہاں، ہاں۔ فیر وہ تے نہیں، آخر اوہنے پچھا میں توں چھڈایا۔ ہاں۔ نہیں منی، تے نہیں آہندے میرا محلہ آہندے، میرے بھائی آہندے۔ ہاں۔ میں تے بھائیوں دی ایسی دی تیسی۔ او خیر ہووے۔ میں تے ٹائم دو مجھے، میں نے آپ تو کھانا کھانا ہے۔ اچھا۔ نہیں، پھر وہ منتاں ترلا تے پچھا چھڈایا اس نے۔ ہاں۔ پھر میں نے کہا، آپ مجھے کب ملو گی؟ ہاں۔ تے نہیں، پرسوں۔ ہاں۔ ہفتہ پورا ملی نہیں۔ ہفتے بعد ملی، دونوں ہی ہتھ جوڑ لیتے۔ میں دونوں ہی سلام کر لیا۔ اچھا، یعنی فیر نہیں ملی؟ نہیں جی۔ اچھا جی۔ تے تسی کدوں دے اس ڈرامہ لائن چ آئے ہو؟ تہانوں 22 سال ہو گئے نیں۔ جی ہاں جی، 99۔ تے کیا تہانوں تاں جو تسی کم کرنا چاہندے ہو سٹیج دے اتے، تہانوں موقع ملدا ہے؟ موقع بس ٹائم تو ڈرامہ ہوتا ہے 2 گھنٹے کا۔ تے فنکار ہوتے ہیں سینئر۔ بس تھوڑا ٹائم ملتا ہے۔ ٹائم دا بھی اچھا ملے گا، ٹائم کی بات ہے۔ ٹائم اچھا ملے گا، تے ملے گا، بڑا پھر ہی کامیاب ہوتا ہے۔ تہاڈے کہن دا مطلب کہ 2 گھنٹے دا ڈرامہ جیہڑا اوہ 3 گھنٹے دا ہو جائے۔ جی ہاں۔ تے فیر تہانوں بولن دا موقع ملے گا؟ جی۔ نہیں، فیر وی تاں اوہناں نے گانے ودھا لینے، فیر تہانوں بولن دا موقع نہیں ملنا۔ نہیں، پھر وہ سینئر نے آنا ہوتا ہے نا۔ ہاں۔ جونیئر تو ٹائم نہیں، سینئر ہی جونیئر نوں موقع دیندے نیں نا، موقع دینا چاہیدا اک دوجے نوں کہ بھئی ایہہ اگوں سینئر نیں، 22 سال ہو گئے تہانوں ایتھے تھیٹر دی خدمت کردیاں، مختلف فنکاراں دی خدمت کردیاں، تے آیا کہ اوہناں نوں چاہیدا نا کہ یار ایہہ اپنا ٹاٹا بیٹر نوں وی اگے لیائیے۔ جی، بالکل۔ فیر آصف اقبال صاحب نال تہاڈا بڑا ٹائم گزریا۔ بہت زیادہ، اوہناں نال وی بہت اچھا گزریا۔ نہیں تے اوہ تے بڑے طبیعت دے تتے نیں تے کدی ناراضگی بٹ اوہناں نے نا چھوٹے بھراواں وانگوں مینوں رکھیا سی۔ میں اوہناں دی 6 سال گڈی چلائی۔ بچیاں نوں سکول چھڈدا سی، لے کے آؤندا سی، ٹیوشن لے کے آؤندا سی، ٹیوشن چھڈ کے لے کے آؤندا۔ تے گڈی کتھوں سکھی تسی؟ گڈی بس ایویں، تے میں ماموں دی گڈی سی، اوہ توں تھوڑی سکھی، فیر بھانجے دی گڈی توں، مٹھانا صاحب دی گڈی توں، چھ لٹین ہویا۔ تے کدی گڈی ٹیڈی صاحب دی تہاڈے کولوں وجی ہوئی؟ نہیں، اللہ معافی، کتھے دی گڈی؟ میں سارے فنکاراں دی گڈی چلائی۔ نہیں، گڈی تے ساریاں دی فنکاراں دی تسی چلائی اے۔ جی۔ اپنا، فیر تسی اپنی وی گڈی لے لئی سی، فیر کم۔ جی ہاں، نہیں، پک اپ چلائی میں 9 سال۔ ہاں۔ اوہ پورا میں لو، پورا پنجاب پھریا میں پک اپ تے۔ دیکھو نا، میں، تسی جدوں ڈرامے فیر دوبارہ واپس آئے اپنے پک اپ ویچ کے، جی ہاں، تے میں تہانوں ایہہ کہیا سی کہ اپنی پک اپ نہ ویچو، تسی اپنا کم جتھے کردے ہو اوہ کرو، تے رات نوں آ کے ڈرامہ وی کر لیا کرو۔ اوہ فیر تسی کہندے جی میں اگر ڈرامے تے اکثر لیٹ ہو جانا واں، فیر تسی پک اپ ویچ کے فیر ڈرامے تے آ گئے۔ جی ہاں، نہیں، پک اپ تے مسئلہ ہویا سی، میں چاہنا سی کوئی ساری عمر میرے، میں بڈھا وی ہونا اے۔ ہاں۔ میں کوئی بچیاں نال ہی لگدا اے ساری عمر۔ ہاں۔ پک اپ اے، کل ہے، کل نہیں ہے۔ پک اپ خراب وی ہو جانی، پیسے وی لگدے۔ بندہ 2000 کماوے تے 5000 اپر لانا پیندا تے۔ پیتا تے۔ اچھا جی، شادی وی تہاڈی ہوئی؟ جی، ہاں جی۔ اچھا، تے جیہڑی تہاڈی بیوی نیں، تے اوہ تہانوں پہلے، شادی توں پہلے ملے سن یا؟ ہاں جی، ہاں جی۔ کنڈ چکیا تے پتہ لگیا کہ لو جی، ایہہ کی ہویا؟ میں تے مندا ای نہیں سی۔ ماں باپ دی مرضی نال سی۔ اچھا، توں نہیں سی من رہیا؟ نہیں جی۔ ایہدا مطلب لڑکی منی سی، تسی نہیں سی من رہے؟ نہیں، میں تاں آہنا سی پرے نہیں سی نہ ہووے۔ اچھا۔ میں ہوئی میرے تائے دی بیٹی نال۔ اچھا جی۔ فیر آہستہ آہستہ۔ نہیں، اوہنوں پتہ سی تسی انج تھتے ہو؟ جی ہاں جی۔ اچھا جی۔ تے کدی اوہنوں زندگی چ جو بیوی تہاڈی، تے اوہدے نال کدی اختلاف ہویا ہووے یا کدی اوہنے کہیا ہووے تسی بولدے بہت پیارا ہو؟ ہاں، نہیں، بہت واری۔ ہاں، کہیا اوہناں نے؟ ہاں جی۔ کی کہندے نیں؟ ایہہ بولدے اچھے ہو۔ کہ عمران، تسی بولدے بہت اچھے۔ اچھا جی۔ جی، جی۔ اچھا، تے عمران، تسی کی شوق اے تہاڈا، کیہڑا رول کرن دا شوق اے ڈرامے تھیٹر چ کہ یار میں کوئی ایس طرح the role کراں؟ ہیرو بننا چاہندے ہو؟ کی بننا چاہندے ہو تھیٹر تے؟ بس، تھیٹر دے وچ میں چاہنا تھیٹر دے وچ رول ہووے، بھاویں چھوٹا ہووے۔ ہووے تھیٹر دے وچ، جیہڑا مرضی رول ہووے، میں انشاءاللہ کراں گا۔ تے پیسے کنے ملدے پئے نیں تھیٹر توں؟ پیسے تے ملدے 10، 15، 10,000، 12,000۔ 12,000 روپیہ تہانوں ملدا اے؟ جی۔ ایہہ جھوٹ بول رہے ہو، سچ بول رہے ہو میرے نال؟ نہیں، نہیں۔ نہیں، 12,000 روپیہ تہانوں مہینے دا ملدا اے؟ نہیں، ایہہ 16 دن دا۔ 16 دن دا، فیر 24,000 روپیہ مہینہ بن گیا نا۔ جی، جے 12,000 روپیہ تہانوں ملدا تے 24,000 روپیہ مہینہ، فیر تسی پک اپ ٹھیک چھڈی۔ اگر تسی جھوٹ بول رہے ہو تے فیر تسی غلط کر رہے ہو، ٹھیک اے جی؟ نہیں۔ تے تسی ہن ایہہ 24,000 روپیہ مہینے دا بن جاندا تہاڈا ماشاءاللہ۔ جی، ہاں جی۔ تے ایہدے چ تسی آندے وی جاندے وی، جی، جی۔ بہترین گزارا مزارا ہو رہیا۔ بس اللہ دا، ہر حال دے وچ اللہ دا شکر ادا کرنا چاہیے۔ اچھا جی۔ اللہ دا شکر۔ بے شک، بے شک۔ جیہڑا بندہ اللہ دا شکر ادا کردا، اوہنوں کسے چیز دی تھوڑ نہیں ہوندی۔ اچھا، نہیں عمران، کدی تینوں احساس ہویا کہ یار میں تھتھا واں، اگر میں تھتھا نہ ہوندا تے میں صحیح ہوندا تے میں کچھ ہور ہوندا؟ ایہہ کدی احساس ہویا اس طرح دی گل دا؟ مینوں بہت احساس ہویا۔ میں جدوں پک اپ چلانا سی نا، ہر بندے نے مینوں کہیا اے، ڈرامیاں تے واپس جا۔ ایتھے کوئی نہیں تیری اوتھے بہتی ویلیو اے۔ توں اوتھے دا، فیر میں دوبارہ آیا ایتھے۔ ٹھیک ہو گیا۔ مینوں ہر بندے توں ای، میں پورا پنجاب پھریا اے پک اپ تے۔ نہیں، نہیں، میرے کہن دا مطلب کہ کدی کسے بندے دی گل توں تہاڈا دل دکھیا ہووے کہ کسے نے تہاڈا مذاق اڑایا ہووے کہ یار توں تھتھا اے، توں انج بولنا، کدی انج ہویا؟ نہیں، نہیں، اوہ مطلب میری عادت ہو گئی نا، مینوں نہیں میرا دل ہوندا۔ اچھا، کوئی تہانوں ایسی پریشانی نہیں؟ نہیں، پریشانی نہیں ہوندی جی۔ واہ، زندہ باد۔ جی۔ ناظرین دیکھو، ایہہ حوصلہ ہونا چاہیدا اے ہر بندے چ۔ اگر اللہ نے جس طرح دا بنایا اے، اوہدی رحمت چ خوش رہنا چاہیدا اے۔ اگر تھتھا اے تے کی ہویا؟ جی۔ تسی اوہدی گل تے سمجھی۔ دنیا پسند کردی اے، عوام پسند کردی، عوام زندہ باد۔ اسی وی تہانوں پسند کردے تے ایتھے لے آئے آں۔ لو جی، اج تہاڈی ملاقات کرائی اسی ٹاٹا باٹا صاحب نال، اور میں انشاءاللہ کوشش کراں گا کہ ایہو جیہے دوستاں نال، ایہو جیہے جونیئر فنکاراں نال تہاڈی ملاقات کرائیے۔ اج ایہہ جونیئر نیں، اللہ دی رحمت توں ناامید نہیں ہونا چاہیدا۔ جی۔ ہو سکدے نیں کل پاکستان دے وڈے سٹار ہون، ایہو سٹائل تہاڈے دلاں نوں بھا جاوے تے ایہو ای ٹاٹا باٹا کدی مڑ کے ساڈے ہتھ نہ آوے۔ ہن مینوں تے ٹاٹا باٹا صاحب نوں اجازت دیو، انشاءاللہ فیر ملاقات ہوئے گی۔ اللہ حافظ۔ اللہ حافظ جی۔ واہ۔